جیڑا بندہ کمزور دل نہ ہوئے گل نہ سنے. اخبار جدوں پاکستان دا کرکٹ فائنل میچ ہوندا نا اخبار چاہتا بھی کمزور دل والے میچ نہ دیکھیں. کیوں بھائی پاکستان ہریا تے کدھر دا دل بھی ہار گیا تے پھر تے میں اتنے گل کرنا میں آخیا جہاں قوما کرکٹ نو دل دے بیٹھی ہون انہاں نو کی پتہ ہے حضور رب نے دل بنایا کس واسطے سی. ایک زنانی ہے جہاں نام اسماء بنت مروان لکھیا ہویا کہ حضور دے زمانے 3 جرم کر دی حضور دی ظاہری حیات وچ. توزن نبی ایک حضور نو بکواس کرنی، وطیب الاسلام دوسرا اسلام دے عیب کٹ دی، تیسرا وتحرض علی النبی لوگاں نو بھی کہندی حضور دے خلاف گلاں کرو. اے 3 جرم کر دی حضور دے زمانے چ. نابینا صحابی حضرت عمیر بن عدی اکھاں کوئی نہیں، حین بلغوا قولھا وتحریدھا جدو آپ نو پتہ چلیا اے زنانی اے جرم کر دی. سنو ذرا صحابی رسول منت کی مندن تسی تے میں منت مننے فلانا کام ہویا داتا صاحب دے دیاں گے، فلانا کام ہویا غریب نو اتنے پیسے دے دیاں گے، صدقہ بکرے دا دے دیاں گے. اے صحابی رسول منت منن لگے. تسی ذرا صرف سنن دا حوصلہ رکھنا ہے، ٹنگا تسی نہیں کمانیاں. منت منن والے حضور دے صحابیاں تے زمانہ رسول اللہ دی ظاہری حیات دا، زمانہ تو سارا ہی حضور دا، ظاہری حیات دی میں گل کر رہا. عدالت تو بغیر قتل کرن لگن زنانی نو، حوصلہ رکھنا ہے ذرا سنن دا. آپ نے نظر کی مننی، اللہم انا لک علی نظرا لئن رددت رسول اللہ الی المدینہ لاقتلنھا ورسول اللہ یومئذ ببدر. منت منی یا اللہ تیرے حبیب بدر وچ گئے ہوئے جدو واپس آن گے تے میں منت مننا نظر مننا تیری بارگاہ وچ میں زنانی نو بغیر عدالت تو قتل کر دیاں. اے میں زنانی نو قتل کر دیاں. اے عمیر بن عدی توجہ ذرا سینے تے ہاتھ رکھ کے سننا بس تسی کرنا میں بھی کچھ نہیں تے تسی بھی کچھ نہیں. ذرا حوصلہ تے رکھو سنن دا. جدو رسول اللہ بدر جو واپس آئے جا عمیر بن عدی فی جوف اللیل ادھی راتی نابینا صحابی اٹھے ادھی راتی نال بندہ کوئی نہیں ہے نابینا. اے تے مولانا رمضان صاحب دسن گے یا اے دسن گے تانوں جمعہ جتھے جتھے علماء بیٹھے نے جمعہ پڑھان گے نا جمعے والے دن میں ایک گل انہاں دے قرض چھڈی جا رہا مینوں پتہ ہے بھئی کنے انہاں نوں دسیا بندہ نال کوئی نہیں. آپ نابینا ندی راتی اٹھے سوٹی لے کے کس نے دسیا او زنانی دا گھر ادھر ہے بندہ تے ہے کوئی نہیں نال. اے مولانا دسن گے تانوں جمعے والے دن جے نہیں تو مینوں فون کر لینا میں دس دیاں گا تانوں. ایک قرض تانوں ایک تجسس دس کے رہا نابینا بندہ ہوے ادھی راتی اٹھے تو اس نو کون ہاتھ پکڑ کے لے گیا کہ جناب وہ گھر فلانی گلی سی. تے آپ جدوں اس دے گھر داخل ہوئے تے کلی نہیں سی. وحولا نفر من ولدھا نیام او دے ارد گرد دا سارا خاندان او دے بچے ستے ہوئے سن. فجسا بیدہ آپ نے اودی ایک نے دسیا اودی چرپائی فلانی یہ بھی سوال ہے. اودی چرپائی تے پہنچے فجسا بیدہ آپ نے اودی چرپائی نو انج ہاتھ لایا فوجد الصبیہ ہاتھ نال ہاتھ لایا تے دیکھیا تے ایک چھوٹا جہا بچہ اودے نال ستیا. آپ نے یہ نہیں کیتا بھائی ایک گستاخ دا پتر ہے تے اینوں بھی مار دیو کیڑی حرج ہے. بے ادب ماں با ادب اولاد جن سکتی نہیں، مادن زر مادن فولاد ہو سکتی نہیں. گندیاں ماواں کدی چنگے پتر نہیں جم سکدیاں. اقبال کہندا مرادات ای خرد پرور جنونے نگاہ مادر پاک اندرونے. اقبال کہندا اے میرے اندر جڑا دم خم ویکھدا نا اے مینوں اپنی ماں دی گود وچوں لبیا. اقبال کہندا مینوں سکول وچوں کچھ نہیں لبیا اے میری ماں دی گود وچوں محبت رسول مینوں ملی. تے آپ نے کہا اے دا قصور کوئی نہیں بھاویں اے بچہ ہے لیکن گستاخ دا پتر ہے اے دا قصور کوئی نہیں. فنحاہ عنہا آپ نے وہ چھوٹا جہا بچہ چکیا تے علیحدہ کر دیتا. جڑے غازی ممتاز دے بارے فیصلہ سال ہویا نہیں کر سکے انہاں نوں یہ گل کتھوں سمجھ آنی. حتی ثم وضع سیفہ علی صدرہا حتی انفذہ من زارہا. حضرت نابینا صحابی نے تلوار رکھی اس زنانی دے سینے تے اتو لایا زور وہ تلوار کنڈ والوں پار نکل گئی. زنانی ہو گئی ٹھنڈی ٹھار مر گئی. میں صدقے جاواں صحابی رسول تے اے تے اسی کہہ نہیں سکتے بھئی مدینے ہو نس جاندے. اے تے میں لفظ کہہ سکتا کا شکر ہے آپ غائب نہیں ہوئے مدینہ چھوڑ کے غائب نہیں ہوئے. جی حضرت عمیر بن عدی غائب ہو جاندے تے غازی ممتاز نے بھی نس جانا سی کوسار مارکیٹ والوں. غازی ممتاز 27 گولیاں ماریاں تے بندوق رکھ دیتی. انہیں کہا فقیر نے اپنا کام کر دیا اب تم اپنا کام کرو. سویر دی نماز حضرت عمیر بن عدی حضور دے پیچھے پڑھی. فلما انصرف النبی. آج لوگ کہتے ہیں جناب مولوی صاحب کوئی نسخہ دسو حضور دی زیارت دا. میں کہا جی نسخہ تے موجود ہے. حضور نے جب سلام پھیریا مڑ کے حضور بیٹھے مسجد ساری صحابہ نال بھری ہوئی لیکن میرے آقا عمیر بن عدی نو تلاش کر رہے ہیں پوریاں صفاں.
حضور ویکھ رہا ہے عمیر بن عدی کیڑے پاسے بیٹھا. جدوں حضور نے انہاں نوں ویکھیا نا، اے کدی وہابی گل نہیں کرے گا، کدی دیوبندی یہ گل، اے حدیث سارے بیان کرنے، اے وچوں چوری کر جاندے، جے اے بیان کرن تے پھر انہاں دا مسئلہ کی مکدا. اجے تے عمیر بن عدی وضو کر کے نماز پڑھی، راتی والی گل تے دسی کسے نوں نہیں، کسے نوں کوئی پتہ نہیں راتی کی واقعہ ہو گیا. حضور نے جدوں سلام پھیر کے ویکھیا تے آپ نے فرمایا ہوئے قتلت بنت مروان، فرمایا ہوئے زنانی مار آیا، فرمایا زنانی مار آیا. اور کوئی غیب تجھ سے نہا ہو بلا، جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود